راولپنڈی نمائندہ خصوصی انجمن نالین مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میلاد کمیٹی کے زیر اہتمام جامع مسجد غوثیہ اور ناولہ ملوٹ ستیاں محفل میلاد کا اہتمام کیا گیا۔ محفل کی صدارت صدر میلاد کمیٹی خرم شہزاد ستی اور سرپرست اعلیٰ ناہید ستی جملہ میلاد کمیٹی کے ممبران نے کی۔ نقابت کے فرائض حکیم محمد اخلاق الخیری نے ادا کیے۔ محفل کا آغاز تلاوت قرآن پاک سے ہوا۔ قاری رضوان نعیمی نے تلاوت قرآن پاک پیش کی۔ اس کے بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کی گئی۔ خصوصی نعت نور سلطان صدیقی نے پیش کی۔ خصوصی خطاب پیر محمد بدر عالم جان سجادہ نشین دربار عالیہ مرشد آباد پشاور۔ اس کے علاوہ سیاسی اور سماجی شخصیات کے علاوہ معززین علاقہ اور عاشقان رسول صلی اللہ علیہ وسلم کی شرکت۔ مہمان خصوصی دلاور خان کیپٹن طارق ستی، حاجی اقنواس ستی، حاجی اظہر اقبال ستی، سینئر صحافی رسالت علی چشتی عمران ستی کی شرکت۔ معزز مہمانوں نے میلاد کمیٹی کو شاندار پروگرام کرانے پر خراج تحسین پیش کیا۔ ہر سال کی طرح اس سال بھی خوبصورت پروگرام ترتیب دیا گیا۔ سب میلاد کمیٹی کے ممبران مبارکباد کے مستحق ہیں۔ آخر میں میلاد کمیٹی نے آنے والے تمام معزز مہمانوں اور علاقہ کا لوگوں کا شکریہ ادا کیا۔ جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، چھڈ کے در غیراں تے سخیاں دے سخی دے در تے، رب دے محبوب تے نبیاں دے نبی دے در تے، جا کے چولی جے بچھائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، مار کھا کھا کے بلالا کا دنا لیندا سی، کعبے دی چھت تے کھڑا ہو کے ہو کہندا سی، یار لئی مار جے کھائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، منگیے رب کولوں اسی پیار صحابہ والا، بیلیو خلق تے کردار صحابہ والا، اپنا معیار بنائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، اس گھرانے دے وفاداراں تو صدقے جائیے، سونے دی آل دے حبداراں تو صدقے جائیے، ٹکڑے پنج تن دے جے کھائیے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے